سادان روبر کرے بجنا شری دیو جسنا دی بابے آجوں با سنا یوم سوا ہم دا بربت کرد گو آئے جو نکلن کو آیا سرکل نا روپ آئی پان پانی آئے ہم لڑے لا کونم دور دڑائی کجے گورگ مرما ایسر مانے ریت سوائی تادی بیٹا لکھے قرآن کرنے دیو کمائی اور سکے سون ٹوٹے دن دی بارا گھر بوندائی بارا راما دی رازا ہے سری جسنا جسنا دی نے مان بڑائی واسنداری کرنے آلو تو دی پال نولا بائی سوگر سلا شیورو پرانی جنداری عمر یاد اپائی مادا پرسی عمر کرسی جیسی گرو بار کری کڑا سوائی کئی کے بائی اندہ مازے گھڑا لکھا دیو دسنا دی بابو رکشا کرے سارا میں سارو